السلام علیکم جی، welcome to رونق میلہ پنجابی چینل۔ اسیں جس طرح کہ تہانوں صبح دسیا سی کہ اسیں اپنا اک انٹرنیشنل ٹور سٹارٹ کرن جا رہے آں، جیہدے وچ کہ رونق میلہ پنجابی چینل پنجابی دے وچ ولاگز اور ٹریولاگز بنان گے اور میں خاص طور دے اتے اس سارے ایونٹ نوں کور کراں گا اور پنجابی لینگویج دے وچ ولاگز بناواں گے۔ دنیا دے مختلف جگہ دے اتے جا کے تے پنجابی زبان دے وچ ٹریولاگز بنان دا ایہہ سلسلہ شروع کیتا ہے اور ایہدا مقصد ایہہ ہے کہ دنیا دی ہور زباناں وچ وی بہت سارے لوک کم کردے نیں، انگلش دے وچ، ہندی چ، اردو چ، جرمن، فرینچ، چائنیز، ہر زبان چ ٹریولاگ بن رہے نیں، پنجابی چ وی بن رہے نیں، لیکن پنجابی دے وچ گھٹ بن رہے نیں۔ جتنے دنیا چ پنجابی پائے جاندے نیں، دنیا دی چھیویں یا ستویں وڈی زبان ہے پنجابی، لیکن اوہدے وچ اتنے ٹریولاگز اور اتنے ولاگز نہیں بنائے جا رہے جتنے کہ باقی دنیا دیاں زباناں دے وچ بنائے جا رہے نیں۔ سو اج صبح لاہوروں میں چلے آں تے پہنچے آں میں قطر، دوحہ دا حماد انٹرنیشنل ایئرپورٹ ہے تے اوہدے اتے میں پہنچیا ہنے۔ تے میں تہانوں تھوڑا جیہا پہلے قطر دے بارے چ دساں گا تے فیر اوہدے بعد تہانوں حماد انٹرنیشنل ایئرپورٹ دی سیر کرواواں گا۔ حماد انٹرنیشنل ایئرپورٹ 2022 دے وچ نواں بنیا ہے اور جدوں ورلڈ کپ فٹ بال دا ایتھے میچز ہونے سن تے ٹریلین آف ڈالرز جیہڑے نیں اوہناں دی انویسٹمنٹ کیتی گئی، ہوٹلز بنائے گئے، سٹیڈیم بنائے گئے تے اوہدے نال نال ایتھے the economy جیہڑی ہے اوہنوں بہت وڈا بوسٹ ملیا۔ اس بوسٹ ملن دے نتیجے دے وچ فیر جیہڑا ہے نا، ایتھے قطر ایئر لائنز والیاں نے اپنا فلیٹ بہت اپ گریڈ کیتا، نویں نویں جہاز آئے، A380، 787 ڈریم لائنرز، بوئنگ 777s، تے اوہدے بعد اوہناں نے پچھے مڑ کے نہیں دیکھیا۔ قطر جیہڑا ہے اوہ جدوں عرب ملکاں دے وچ تیل نکلیا تے عرب ملکاں the economy بہتر ہوئی تے قطر وی اوہناں ملکاں the list which شامل سی، جتھوں تیل نکلیا اور جتھے the economy بہت ودھیا سٹرانگ ہو گئی۔ تے اج اسیں ایتھے آئے آں تے میں ہن تہانوں، میں ہنے امیگریشن توں فارغ ہوئے آں تے ہن اسیں جا رہے آں جی ٹرانزٹ لاؤنج ول دے پاسے اور ڈیوٹی فری شاپ ول دے پاسے۔ تے میں تہانوں دساں گا اور دکھاواں گا کہ ایتھے کی کی سہولتاں پائیاں جاندیاں نیں۔ لو جی، جیسے ہی اسیں امیگریشن اور کسٹم توں فارغ ہو کے باہر نکلدے آں تے لاؤنج ول جان دے رستے وچ سانوں دوروں ہی جیہڑا نا جی ایہہ ہال نظر آ جاندا ہے، جیہڑا مین لاؤنج دا وڈا ہال ہے۔ ایہدے سینٹر دے وچ تسیں دیکھ سکدے ہو اک پیلے رنگ دا باوا جیہا بنیا ہے، گڈا بڑا وڈا سارا، اور ایہہ بڑا مشہور ہے جی، بڑا آئیکونک ہے، کیونکہ جیہڑا 2022 دے وچ فٹ بال the world cup ہویا، اوہدے وچ وی جیہڑی پریڈ سی اوہدے چ وی ایہہ شامل سی۔ ایہہ اک فرینچ جیہڑا ہے نا بندہ، اک فرینچ آرٹسٹ، اوہنے ایہنوں ڈیزائن کر کے تے ایہنوں بنایا تے فیر ایہہ ایتھے ہن اس وقت ایئرپورٹ دے اتے ہے۔ اسیں ہن الیکٹرک سٹیئرز دے ذریعے اسیں جا رہے آں جی تھلے ہال دے وچ۔ ایہہ ٹرانزٹ لاؤنج تسیں دیکھو اگر تے بہت رونق دی، دنیا دے رنگ رنگ دے بندے اور ہر ملک دے، ہر قوم دے باشندے ایتھے جیہڑے نیں اوہ تہانوں نظر آن گے۔ ایہہ مین لاؤنج ہے جی۔ ایتھوں جی اسیں سب توں پہلے جاواں گے تے ایہہ باوے نوں سلام کراں گے جا کے جی۔ جیہڑا کہ ایتھے دا اک آئیکونک مونومنٹ ای سمجھ لوو یا نشانی سمجھ لوو۔ ایہہ جی ایتھے بچے وی تے بڈھیاں وی تے بندے وی کھڑے ہو کے تصویراں اترواندے نیں۔ ایہہ سارا پورا ہال اے جی۔ ایہہ سامنے سیڑھیاں نیں جتھوں اسیں اتر کے امیگریشن کرا کے تے آئے آں جی نیچے۔ ایہہ دوویں سائیڈاں دے اتے ڈیوٹی فری شاپس نیں تے پورے وڈے سارے ہال دے وچکار ایہہ بابا جی پیلی ٹوپی والے، ایہہ جناب براجمان نیں۔ قطر ایئرپورٹ دی بڑی خاص گل اے جی، انتہائی صاف ستھرا اور بہت شاندار بنیا ہویا جی، اور بہت شاندار صفائی ستھرائی، سیکیورٹی دے بہت اچھے انتظامات نیں، اور اس دے نال نال سروسز ایہناں دیاں بہت ساریاں اچھیاں سروسز نیں۔ ہر چیز، ٹائلٹس اور بجلی دیاں سیڑھیاں اور لفٹاں لگیاں ہوئیاں نیں۔ ڈیوٹی فری شاپ تے اگر اسیں جائیے تے دنیا دے ہر برانڈ جیہڑے نیں، اوہناں دے آؤٹ لیٹ ایتھے بنے ہوئے نیں جی۔ ایس توں پہلے دبئی بہت زیادہ مشہور سی جی ڈیوٹی فری شاپ دے وچ، لیکن ایتھے دی خاص گل ایہہ ہے کہ اک تے ایتھے دے جیہڑے دکاندار نیں، اوہ بہت با اخلاق اور بڑے اچھے طریقے دے نال ڈیل کردے نیں۔ اوہدے نال نال جیہڑے ایتھے دے ریٹس نیں نا، اوہ ریٹ دبئی دی ڈیوٹی شاپ دے نالوں بہت بہتر ہیگے نیں۔ دنیا دی ہر شے ایتھے تہانوں ملے گی۔ دنیا دے کسے وی ملک دی کوئی وی شے بنی ہووے، تسیں کاسمیٹکس توں لے کے الیکٹرانکس، پرفیومز، فیشن دا پورا ایہہ اک سیکشن اے جیہدے وچ اسیں اس وقت چکر لگا رہے آں۔ ایہدے نال نال جیسے جیسے اسیں ڈیوٹی فری شاپ ول جانے آں مزید اگے، تے چاکلیٹس، کھان پین دیاں دکاناں، ایکسچینج کمپنیاں، اس توں بعد فارمیسی وی ہے جی ایتھے۔ اس دے نال نال کپڑے، سووینیئر شاپس، اور سب توں وڈی گل جیہڑی پنجابیاں نوں بہت پسند ہوندی اے، فوڈ کورٹ۔ ایتھے the food court بہت وڈا اور بہت شاندار اے۔ تسیں اگر آؤ تے ایتھے وی تہانوں دنیا دا ہر برانڈ جیہڑا کہ فوڈ دے حوالے نال ہوئے گا، تہانوں ملے گا اور تہانوں یقیناً پسند آئے گا جی۔ ہال دے سینٹر دے وچ جی اک انفارمیشن ڈیسک اے، جتھوں کہ تہانوں ہر طرح دی معلومات مل سکدی اے فلائٹس دے متعلق۔ اس دے نال نال الیکٹرانک بورڈز وی لگے ہوئے نیں، وڈیاں وڈیاں سکریناں لگیاں ہوئیاں نیں کہ جیہڑیاں تہانوں دسدیاں نیں کہ کیہڑی فلائٹ کیہڑے ٹائم دے اتے اور کی کی فلائٹ the time اے، کس کس وقت جیہڑی فلائٹ اے اوہ روانہ ہووے گی۔ اپرلے فلورز دے اتے اگر تسیں نظر مارو تے مختلف لاؤنج بنائے گئے نیں، جیہڑے کہ پیسنجر جنہاں دا سٹے زیادہ ایتھے ہوندا اے اور جیہڑے لمبے لمبے سٹے کرن توں بعد اوہناں دیاں اگے فلائٹاں ہوندیاں نیں، اوہناں دے واسطے مختلف لاؤنج بنے ہوئے نیں، جیہڑے فری وی نیں، پیڈ وی نیں، تے لوک اوتھے جا کے تے ریسٹ وی کردے نیں، آرام کردے نیں اور فیر اگلیاں فلائٹاں پکڑ کے اپنی اپنی منزل ول چلے جاندے نیں۔ ایتھے جی مینوں ہیرڈز والیاں دی وی شاپ نظر آئی اے، جیہڑا کہ لندن دا اک بہت وڈا سٹور اے۔ دبئی وانگوں ایتھے وی گولڈ دیاں وڈیاں وڈیاں شاپس نیں، جیہڑیاں کہ سونے چاندی دے زیورات دے نال بھریاں ہوئیاں نیں اور ڈیوٹی فری شاپ ہون دی وجہ کر کے لوک ایتھوں کافی شاپنگ کر کے تے اپنے اپنے گھراں نوں جاندے نیں۔ تسیں دیکھ سکدے او ایتھے اک ونٹیج کار، بہت ای شاندار۔ مینوں اک بندہ دس رہیا سی کہ جی ایہہ دنیا دی مہنگی ترین کاراں وچوں اک کار اے۔ ایہہ وی ایتھے موجود اے۔ گھڑیاں دی بہت زبردست برانڈ۔ اوس دے نال نال ایتھے گڈیاں دے ہور وی سٹال نیں جی، اور اک بہت ای شاندار قسم دی موٹر سائیکل وی کھڑوتی ہوئی اے جی، جیہڑی تسیں دیکھ سکدے او۔ بچیاں دے کھیڈن دا پلے پلیس، تاکہ بچے جیہڑے نیں اوہ لمبی فلائٹاں دے جیہڑے پیسنجرز نیں اور جنہاں دا ٹرانزٹ بہت زیادہ اے، اوہ فیر ایتھے بچیاں نوں کھڈاندے کھڈاؤندے رہندے نیں۔ تے ایس پاسے بہت سارے ورک سٹیشنز بنے ہوئے نیں، جتھے لوک اپنا موبائل وی چارج کر سکدے نیں بیٹھ کے۔ انٹرنیٹ دی ایتھے فری فیسلٹی اے اور لوک جیہڑے نیں اوہ اپنا کم وی کردے نیں، موبائل وی چارج کردے نیں، میلاں چیک کر لیندے نیں۔ ایئرپورٹ ایڈا وڈا اے جی کہ ایتھوں اک گیٹ توں دوسرے گیٹ تے جان واسطے ٹریناں وی استعمال ہوندیاں نیں۔ ایہہ تہاڈے سامنے اک گڈی جا رہی اے، جیہدے چ پیسنجرز اک ٹرمینل توں دوسرے ٹرمینل تک جا رہے نیں۔ اوہ گئی جے گڈی۔ میں تہانوں ایہناں دی اک سائیڈ دا گیٹس اگر دساں تے تسیں اندازہ لگا سکدے او کہ ایہدی اینی کو لمبائی اے کہ دوسرے پاسے تک اخیر دے اُتے نظر وی نئیں پہنچدی کہ ایڈی لمبی اے ایہہ اک سائیڈ۔ اوہ جس طرح میں تہانوں دسیا تے اوسے طرح فیر جیہڑیاں نیں نا، پیسنجر جیہڑے نیں اوہ اک سائیڈ توں دوسری سائیڈ تک ٹریناں دے اُپر آندے جاندے نیں۔ ایہہ وی دیکھو جی، ٹرین آئی۔ مسافراں دی سہولت واسطے، بزرگاں واسطے تے فیملیاں واسطے ایہہ الیکٹرانک کارز وی جیہڑیاں نیں، ایہہ وی پیسنجرز نوں اک جگہ توں دوسری جگہ تک لے کے جاندیاں نیں۔ تے جے اگر اسیں دیکھیے تے جیہڑیاں نیں نا بیلٹاں جنہاں دے اُتے لوک چل کے وی جاندے نیں، اوہ وی ایتھے بے شمار نیں۔ ایہہ صرف اک پاسا ہلے میں تہانوں دکھا رہیا، دوسرا پاسا وی تقریباً سیم ایڈا ای اے۔ تے میں ریکمنڈ کراں گا تہانوں ساریاں نوں کہ تسیں لوکاں نے جدوں وی آؤٹ آف کنٹری ٹریول کرنا ہووے، رب ساریاں نوں اس پوزیشن چ لے کے آوے کہ سارے جنے جیہڑے نیں اوہ ٹریول کرن، انٹرنیشنل ٹریول کرن، تے اوہناں نوں آئیڈیا ہوئے گا کہ دنیا نے کنی ترقی کیتی اے تے پیسے دے سر دے اُتے کتھوں توں کتھے تک پہنچ گئی دنیا۔ ایہہ عرب کنٹریز جدوں تک تیل نئیں سی نکلیا، اودوں تک کوئی بہت زیادہ ایہناں دے مالی حالات اچھے نئیں سن ہیگے، لیکن ہن خیر نال میرا خیال ایہناں دا اک ایئرپورٹ ای اینی کمائی کردا اے کہ شاید کئی ملک اونی کمائی نئیں کردے ہون گے جنا کلا ایئرپورٹ کمائی کردا اے۔ مینوں امید اے جی تہانوں اج دا ایئرپورٹ دا ولاگ بہت اچھا لگا ہوئے گا۔ تسی ساڈے چینل نوں سبسکرائب کرو، ساڈے نال جڑے رہو تے اسی تہانوں ہور وی جگہ دے اتے لے کے جاواں گے۔ تقریباً اگلا پورا سال اسی اپنی ٹیم دے نال دنیا دے مختلف ملکاں دے چکر لگاواں گے اور اوتھے جا کے پنجابیاں نال ملاقاتاں وی کراں گے۔ جیہڑے جیہڑے پنجابی باہر دے ملکاں دے وچ اپنے اپنے بڑی کامیابی دے نال نیں، اوہناں دے نال وی اسی گفتگو کراں گے تے امید کردے آں کہ تہاڈا ساڈا اک لمبے عرصے تک ساتھ چلدا رہے گا۔ تسی اپنے دوستاں نوں وی ساڈے چینل بارے دسو تاکہ پنجابی زبان دا جیہڑا چینل اے، ایہہ گرو کرے اور چینل نوں وی ترقی ملے تے پنجابی زبان نوں وی ترقی ملے تے پنجاب نوں وی ترقی ملے جی۔ انشاءاللہ سکھی وسو، رب راکھا۔